بلکہ پہلے تسا پیو تے تہاڈا جھوٹا میں عائشہ پی لگنا ہے. بہرحال کہ نبی پاک دے بار بار اصرار کرن دی وجہ تو عائشہ نے چند گھٹ بھر کے ول پیالہ سونے پیغمبر دے ہاتھ دے اندر پکڑا دیتا ہے. ول پیغمبر علیہ الصلوۃ والسلام پہ پوچھنے او عائشہ مینوں دسا کیڑی ذات تیرے ہونٹ لگے نا؟ میں محمد آنا میرے ہونٹ بھی اتھائی لگوجن. اظہار پہ ہوندا ہے لیکن اج میرا پیغمبر میں در دیکھن تو بھی گوارا نہیں پیا کردا ہے. ان منہ کر کے تین اپنے ہتھاں نال اشارے کر کے پیا دا ٹھیک ہے لگی میں جڑے ویلے آدیاں میں گھر گئیاں من کے ویکھیا تے میرا بابا بھی چلو سٹ کے روندا پے. میں من کے بابے نوں کہیا آیا تیری دھی اودری ہو سکتی ہے یا کوئی نہ؟ اس ویلے صدیق اکبر بھی ہون لگ گیا تے ڈھائیاں مارن لگ گیا. آدا پہ میری پرویزدہ دھی اودری نہیں ہو سکتی ہے. اگر میں تیرے حق دے اندر گواہیاں دیواں تے لوگ آکھنے پیو جو ہویا دھیاں دے حق دے اندر صفائیاں پیا دیندا ہے. اس ویلے ابو بکر صدیق بھی پیچھے ہٹ گیا ہے. اور اپن چلدیاں تے ماں بیٹھی ہے, ماں بھی دارو قطار بیٹھی ہے, شمو تے ڈھائیاں مار مار کے روندی ہے. اس ویلے آدھی اماں میرا سونا محمد رسول اللہ بھی میرا ساتھ چھوڑ گیا یا کہ میرا بابا صدیق اکبر بھی میرا ساتھ چھوڑ گیا یا. لیکن ماما نو تے دیاں دے راہ کھلم کھلا پتا ہوندا ہے میری دھی نو کیڑا سوٹ چاہیدا ہے, کیڑی جُتی چاہیدی ہے, کیڑا دوپٹہ چاہیدا ہے, کیوں دیاں منگاں چاہیدیاں ہیں. دیاں تے ماں دے نال کھل کے گلاں کردیاں, پیو دے نال کدی شرم و حیا دی وجہ تو کھل کے گل نہیں کیتی ہے. اماں تے تو نہ ہوے تے ساڈا کوئی حقدار بھی نہیں بننا. تا تے شہریت ہے ماں بابا یتیم دی مانے در در ٹھوکر کھاویں جو ٹر جاویں پیاریاں ماں پھر کون سینے لاویں. اس ویلے آدھی پئی اماں میرے حق دے اندر گواہیاں چلے. اماں بھی آدھی ہے کوئی نہ, اماں بھی ہاتھ جوڑ بیٹھی آدھی ہے جے محمد رسول اللہ دیاں گواہیاں نہیں چل سکتیاں تے میں عورت دی کتے چل. اس ویلے ماں نے بھی ہاتھ جوڑ لے. اس ویلے آدھی پئی کہ کوئی نہ جے دو مرداں دی گواہی نکاح دے اندر ہوئے تے ایک مرد ہوئے تے دو عورتاں دی گواہی نال لازم ملزوم ہو کے رہ جاندی ہے, نال دو عورتاں دی گواہی دینا لازم ہوندی ہے. اس ویلے ماں بھی چھوڑ گئی ہے, ماں نے بھی انہاں دا چھوڑ دیتا ہے. اس ویلے نکل گیا علی اللہ تیرا سونا پیغمبر بھی مینوں چھوڑ گیا, او پیغمبر دا یار صدیق بھی مینوں چھوڑ گیا تے میری ماں بھی مینوں چھوڑ گئی ہے. ہن اگر تو دلیلاں نہ دتیاں تے تیری عائشہ نے رول منجنا ہے. اس ویلے اللہ نے ول سونے پیغمبر دے دل دے اوتے وحی نازل فرمائی ہے تے اللہ نے عائشہ صدیقہ نو ایک باری تسلیاں قرآن دیاں دلیلاں دے نال دتیاں ہیں. اللہ دا قرآن پیا فرمانا ہے سبحانک بہتان عظیم. سبحان اللہ. او میرا سونا پیغمبرا تو میرا کو دلیلاں کھلا منگنا ہے جویں تو پاک ہے تیری عائشہ بھی میں پاک بنا چھوڑی ہے. اے تے انصاف بھی نہ ہویا کہ نبوت دا سیرا پاک ہوئے تے او دا بستر نہ پاک ہوئے. اے تے ہو سکدا ہے کہ گھر والی مشرکہ ہو سکتی ہے جویں لوط تے نوح پیغمبر دی ہوئی ہے, لیکن او دی گھر والی کبھی عزت دا سودا کرن والی نہیں ہو سکتی ہے. اللہ